فرق پہ جانا خاصا دے آمانا کفن میلا نہیں ہونا محمد نے کفن میلا نہیں ہونا محمد نے غلام دا جنا پہچان کر لینی میٹھے مدنی محمد دی جنا پہچان کر لینی میٹھے مدنی محمد دی انہاں لئی سوکھا ہو جانا سفر اگلے مکانا دا کفن میلا نہیں ہونا محمد دے غلام دا جنہاں لئی عقل نے فرمایا یہ چھٹ دے صفات کر دیا نا وہ صفات یہ تاکید ہے نبی چھوڑے سی ہو سا بولے آج دا میں نے این پی اے مجرم چھوڑا سکتا ہے تعلق جو ہوئے تعلق مجرم بیٹھو گے پہنچ ونجے ادھا سے ہے تا مجرم ادھا ہے تا میرا ادھا ان اینو ویکھا یا تینو ویکھا یہ بندے دا حیا کرتا ہے خدا مصطفیٰ دی قیامت کا نہیں اسے نہیں بچے جو جن میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دی شفاعت نصیب ہو گئی شہزاد بڑی سونی کانت گل کیتی ہے پر وچ فرق پہ جانا خاصا دے آمانا کفن میلا نہیں ہونا محمد دے غلام دا جنہاں لئی عقل نے فرمایا یہ چھٹ دے انہاں لئی بوہا کھل جانا جنت دے مکانا دا وما ارسلناک الا رحمۃ للعالمین دعائے خالق کی کائنات تو اور میری حاضری قبول